کڈن والے سو سونا سانولا وطن ساڈے غریباں دے. پتہ نہیں بات کرا نہیں نکل سی. السلام علیکم فرینڈس تساں دے پاؤ میرے یوٹیوب چینل فنی ولاگ. تے اج دے ولاگ دے کرنے شروعات. اج جمعہ سویرے نہ بنا سکے کیونکہ جمعے دی میں سویرے تیاری کرنا چاہ میرے شروع تو مطلب عادت ہے. تے اس تو بعد تھوڑا کم لگا گیا ہم کم کر کے جمعہ پڑھم. جمعے تو بعد وت گیا داؤد بھائی دی گھر. تساں ویڈیو دے وچ تو دکھوینے دوبارہ دیگر دی نماز پڑھدے پین. تے میں ہن دیگر دی نماز پڑھی ہے مسجد دے سامنے تے بھائی داؤد اندر نماز پڑھدے پین. اتھے ویڈیو بناؤن دا مقصد صرف یہ ہے کہ تُہاں دکھاؤنا چاہنا کہ سارے یوسی شہباز خیل مطلب مہاران دا یوسی شہباز خیل چاہندی پی 86 میاں والی. یہ روڈ دے تے سارے نہر دے حالات ہیں. چلو ہن تو نہر دی بندی ہیں لیکن اے سارے نہر دے نال روڈ ہے. یہ روڈ دے حالات ہیں جیڑا عمران خان دے دور وچ نہیں بنا تے پہلے ہی نہیں بنا. جو پہلے والی حکومتاں ساں کھاں چنگیاں جے اے گندی آئی یا اے گندی آئی تو وہ چنگیاں ساریاں گندیاں رہی ہیں. سارے واسطے تو ایم پی ایم این اے مثال ہے کہ ساری یوسی شہباز خیل دے خاص کر کم وقت ہے کونن. سارے واسطے تو ایم پی ایم این اے گندے ہیں نا. تے اساں اج انہاں مطلب ایم پی ایم این اے دے پیچھے دھکے و دکھانے ہاں. مثال دھکیاں دی مراد یہ ہے کہ کئی غریب میرے بھائی مطلب جیلاں چجیں تک کی پین انہاں دا پچھو کوئی سائیں نہیں تھیا. کم از کم انہاں دا سائیں تے تھی نا. ایم پی ایم این اے آ ودن اپنا او مری کاغان دی اپنا سیراں کریں دے تو ڈے عیاشی نے زندگیاں گزریں دے. تے اتھے غریب بندہ شدہ رول گیا. تے میری ویڈیو اگر اچھی لگے تا شیئر لازمی کرائے تے میرے چینل کو سبسکرائب بھی کر چھوڑائے. میں تھوڑا سیریس تھی گیا مطلب گل ہے. ویسے انہیں سیاست دے بارے ویسے گل کرنی نہیں چاہیے کیونکہ جو میرے ہے فنی ولاگ دے چینل تے میں فنی گلاں ہی کرنی ہیں. تے اصل مینوں یار اتنی فنی گلاں آنیاں نے. ہن داؤد باہر نکلا تو اس کو سنا کوئی وہ کیا دینا دوسے دی بکری پھٹی ہے وہ قصہ سنا سا لیکن نہ پتہ نہیں سنویں کہ نہیں سنویں لیکن وہ سن سوس میں لازمی کولوں. جو اگر اس ویڈیو چ سنا دیتا تو میں تو کو سنوے تھا. ویسے مسجد وڑا کہ نہیں تو آج تو نکلدا ہی نہیں پیا. پیسے علی سامی نہ میرے خیال کھلو گیا آڑتی نال اتوں کوئی نہیں نکلدا پیا. دیکھاں تو میں دکھاواں بھئی کیری گپ لیندے پین. وہ بھائی آڑتی نال گپاں لیندے پین کپاہ دے بارے. تے او اے بھائی اساں نماز پڑھ کے تے بھائی اسمت اللہ آ گیا ہے کمان کپن. تے داؤد آدا ہے بھائی ایک کمان جو ساں یہ کمان بنون تے شروع تھی کل ہے عادت تیرے کن بنے ساں گونا. یہ جو حالات ہیں یار ایک بنی آنے دلہ ماوی رہے کتنی دفعہ بسمت اللہ ہن صاف کرویندا پیا بھی کمان کیرا مٹھا ہونا سارے مٹھے ہونے. ویڈیو اچھی لگے تو میری سبسکرائب کر چھوڑا ہے چینل کو تو لائک ہی کرائے چا. اللہ حافظ. ملتے ہیں پھر اگلے ولاگ میں.